السلام علیکم تمام دیکھن والے بھیناں بھائیو، کے حال چال جے؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ اسی وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ پاک سب نوں تندرستیاں دیوے۔ جو میرے بھیناں بھائی بیمار، اللہ پاک انہاں نوں شفا عطا فرماوے۔ جو میرے بھیناں بھائی بے اولاد، اللہ پاک انہاں نوں اولاد عطا فرماوے۔ جو بے گھر، اللہ پاک انہاں نوں گھر عطا فرماوے۔ آمین۔ جی بسم اللہ، اج ہفتے دا دن اے ماشاءاللہ۔ اللہ پاک سب نوں تندرستیاں دیوے، اللہ پاک سب نوں خوش رکھے، آباد رکھے۔ تقریباً اج 3 دن ہو گئے میں اپنا ولاگ نہیں پایا، کیونکہ کچھ طبیعت ایسی سی میری، پھر میں جیہڑا نا بیمار بہت زیادہ ہو گئی ساں، میں اپنی ویڈیو نہیں بنا سکی ہاں۔ حامد میرا باہر ٹر جاندا سی کم کار تے، تے پھر اوہی ویڈیو بنا بنو لیندا سی۔ تے ہن تقریباً 2 یا 1:30 the time ہو چکا ہے تے کم تے گیا ہویا سی تے اوتھوں آیا ہن۔ تے کماد شماد لاندے پھردے نیں۔ اوہ پاند لے کے کجھ آیا ڈنگراں لئی تے نالے روٹی کھان آیا۔ روٹی میں بنان لگی ہاں اوہدے واسطے۔ تے ہور تاں چیز ہے نہیں سی، آنڈا پیا سی رات دا اک، مل لیاندا سی دکان توں، پھر اوویں پیا سی۔ میں کہیا چلو آنڈا فرائی کر کے دے دینے آں، روٹی کھا لے گا۔ نال چاہ بن گئی، اوہ وی بنا کے دتی۔ تے ہن لگے نماز پڑھن تے میں آکھیا چلو میں تھوڑا جیہا دعا سلام کر لواں اپنے بھیناں بھائیاں نال۔ تے اللہ پاک تہانوں خوش رکھے تے آباد رکھے تے ساڈے غریباں ول دھیان کر لو، کیونکہ جیہڑا نا ساڈا چینل جیہڑا نا بالکل سلو چل رہیا ہے۔ تے بس تہاڈے بھیناں بھائیاں دی سپورٹ چاہیدی ہے، تہاڈی دعا چاہیدی ہے، ہور کچھ وی نہیں چاہیدا۔ کیونکہ اک غریب انسان جیہڑا نا، جیہدے چھوٹے چھوٹے بچے ہون، تے مجبوری دے پچھے میں اپنا ایہہ چینل بنایا سی کہ میریاں بچیاں چھ ہن تے میرا کوئی وسیلہ بچیاں دا بن جاوے۔ تے بس تہاڈی بھیناں بھائیاں دی دعا چاہیدی ہے۔ تے 40 بھین بھائی رل کے تے دعا کر دیون غریب بھین واسطے، تے انہاں دی دعا قبول ہو سکدی ہے۔ تے بہت تہاڈی مہربانی، شکریہ۔ مرچ لون سارا ہی اینڈ which ملا دتا ہے تے روٹیاں ماشاءاللہ بنا لئیاں۔ اپنا گھیو ختم ہو گیا سی تے صبح صبح اک کپ لیا سی سمیرا ہوراں کولوں گھیو دا، تے میں آکھیا چلو پھر گزارا کر لاں گے۔ فی الحال اج کم تے گیا۔ پاند ہے جی، ایہہ لے کے آ۔ اک باندھ اتوں لاہ کے جیہڑے پاند ہوندے نیں، اوہ لے کے آ جاندا ڈنگراں واسطے۔ ڈنگر کھاندے نیں تے کوے وی آن کے تے بیٹھے نیں، ٹھنڈیاں واواں لیندے۔ خوش ہو بیٹھے نیں، لالیاں وی ہن وچ۔ آہ چیک کرو جی، مولیاں فاطمہ لے کے آئی اپنی چاچی کولوں۔ آہندی سی اک روٹی مینوں وچ بنا کے دے، ایہدے پا کے۔ اج اوہ دانش واسطے نا مولیاں والی روٹیاں بنان لگے نیں۔ امی نے انہاں نوں کہیا بھئی مولیاں والی روٹیاں اج بناؤ۔ روٹیاں بنا کے جی میں آ گئی ہاں ایتھے دانے ویکھن۔ تالا ایندا کھول دتا ہے، میں کہیا دانے ویکھ لئیے۔ دانے جیہڑے نا بہت زیادہ خراب ہون لگے نیں۔ تے ایہہ ہن نم دے پتے وچ سٹے نیں، میں کہیا کجھ ہور لیا کے سٹ دینے آں وچ۔ تے کجھ اگے وی وچ پائے سن، اوہ چیک کرو سکے پئے نیں، کیونکہ ایہہ نا بڑولا پرانا لیا سی تے اوہدی وجہ توں نا پھر ایہہ دانے ہوندے میرے جیہڑے نا چھیتی خراب ہو چلے۔ تے ہن میرا دل ہے کہ وچ نا ہور گولیاں لیا کے نا دانے والی اوہ پا دینے آں، کیونکہ دانے جیہڑے نا بہت زیادہ خراب ہو چلے نیں۔ سر تیکر ماشاءاللہ بھریا سی۔ اک میری بہن ہے سی بہت ہی چنگی، کیونکہ ایتکی وساکھ ساڈے کول دانے تھوڑے بنے آ، تے اللہ پاک اس میری بہن نوں تندرستیاں دے، تے اللہ پاک اوہدے بچیاں نوں تندرستیاں دے۔ اوہنے نا فیر پیسے گھلائے تے پیسے بھائی احمد آلے اوہنے گھلا کے تے فیر اسی آ دانے مل لے کے تے ایہہ بڈولا ماشاءاللہ 30 مناں دا سی جیہڑا بھریا سی، تے ہن تقریباً ادھیوں زیادہ مک چلے۔ تے کوئی نہیں، جنے ڈنگ بھئی ایہہ تگ گئے۔ تے اس بعد فیر اللہ خیر سکھ رکھسی، اللہ کرسی تے کنکاں فیر نیڑے آ جان گیاں تے فیر اللہ پاک نے جے زندگی رہی تاں فیر وڈھاں گے نویں سروں۔ کجھ سویرے سویرے میں اوہ توڑا اک جیہڑا نا ایہہ پین کیتا، پین کر کے رکھ دتا، فیر ٹھنڈے ویلے جیہڑا نا چکی تے لے جاواں گی۔ کیونکہ فیر میرے کول موٹر سائیکل ہونا کوئی نہیں، سر تے چک کے لے جانا تے اوتھے جا کے چکی تے سٹاں گی۔ ساڈی بالکل ہی خراب ہو گئی ہے۔ اس بابے لوے اسی لے کے گئے آں، جس بابے دی ایہہ گارنٹی ہے سی، لیکن ایڈے کو دھوکے باز دنیا ہے نا، اللہ معاف کرے۔ تے بزرگ بندہ سی، تے اوہ ساڈے نال دھوکا کرنوں نہیں باز آیا، کیونکہ اوہنے سانوں گارنٹی دتی سی 10 مہینیاں دی، یعنی کہ سال دی نا گارنٹی دتی سی بھئی ایہہ نا تقریباً سال تہاڈی ایہہ بیٹری نہیں جان لگی۔ تے سال توں پہلاں جیہڑا نا، اجے تک 6 مہینے ہی ہوئے سن تے بیٹری جیہڑے جواب دے دتا۔ اسی فیر اگلے دن لے وی گئے آں تے اوہ جیہڑا نا نہیں بھئی، اوہنے آکھیا جی ایہہ چارج میں کر کے دیواں گا تے ٹھیک چلے گی۔ پکھا چیک کر سکدے نے تسی آپ ہی کہ کس طرح چل رہیا ہے۔ صرف دن جیہڑا نا ماڑی موٹی جدوں سورج نکلنا ہے نا، اس ٹائم ایہہ پکھا چلدا، نہیں تاں ورنہ رات نوں نہ ہن دوسرا پکھا چلدا تے نہ ایہہ چلدا ہے۔ تے چلو کوئی نہیں، اللہ پاک خیر کرے گا۔ چیک کرو کیسا چل رہیا۔ صرف اس اک بیٹری دی وجہ توں۔ ہور اسی جیہڑا نا بجلی بجلی تے اس طرح لا نہیں سکنے، کیونکہ اینی اجے گنجائش نہیں ہے۔ کاش گنجائش ہوندی، میں اپنا گھر بار بنا سکدی ہاں۔ میرے بہناں بھائیاں دل وچ خرچ ایہی ہونا ہے کہ تے جان کے کردی ہے، ہور ہو سکدا ہے ایندا اپنا گھر نہیں۔ بھائی احمد دا گھر بار ہے، ٹھیک ہے، اللہ پاک اوہنوں تندرستی دے، اللہ پاک اوہنوں ہور زیادہ دیوے۔ اوہنے سانوں اک اک کمرہ دتا ہویا، اسی بیٹھے آں، اوہنے کہیا جنا چر تہاڈا اپنا گھر بار نہیں نا بندا، تسی بیٹھے رہو۔ اسی بیٹھے آں، بس دعا ہی ایہی کری دی ہے کہ اللہ سوہنیا، جس انسان کول گھر بار اپنا نہیں، اوہنوں گھر بار دے۔ تے سب نوں نا، کسے میرے بہن بھائی مسلمان جو انسان ہے نا دنیا تے، کسے نوں دکھ تکلیف نہ آوے۔ تے میں تے سب واسطے دعا کرنی ہے کہ اللہ پاک سب نوں خوش رکھے تے آباد رکھے تے کسے دے رزق وچ تنگی نہ آوے، سب نوں اپنے کم وچ کامیاب کیتے جاوے۔ بس میں تے ایہہ دعا کرنی ہے۔ تے انی ہمت نہیں ہے میرے چ کہ میں اپنا سر دا علاج کرا سکوں، کیونکہ تقریباً 3 دن ہو گئے ہن، سر دی درد اتنی اخیر دی ہے سی کہ تہانوں میں دساں کی۔ تے کوئی نہیں، میں فیر ویڈیو وی نہیں سی پائی۔ اج جیہڑا نا ماڑی موٹی فیصلہ ہوئی ہے تے میں اپنے دانے پین کیتے، کیونکہ فاطمہ جیہڑی ہے اس جیہڑا نا کپڑے کپڑے دھوتے ہن، بچی ہے بیچاری، اوہنے فیر سارے کم کیویں اوہ کردی۔ تے میں آکھیا چل میں پین کر لینی، چھوٹی کڑی آسمہ نال لے کے میں اپنے دانے پین کردی رہی ہاں۔ تے ہن فیر ایہہ آئے ہن تے انہاں واسطے میں روٹی بنائی ہے۔ میں آکھیا چلو روٹی کھا لویں تے فیر اپنے کم تے چلے جاسن۔ تے میں تے فیر گھر ہی بیٹھی ہاں۔ تے علاج جیہڑا نہیں ہو سکیا، کیونکہ ایہہ علاج بہت زیادہ ہونا چاہیدا۔ مہنگائی اینی ہے کہ جیہڑا اوہ ڈاکٹر تے، ایہہ میرے ڈاکٹر جیہڑے تے علاج ہونا نا میرا، اس ڈاکٹر دا جیہڑا نا 1000 روپیہ فیس ہے، صرف اک پرچی دی 1000 روپیہ۔ تے میں نہیں بھئی اینی پسلی میرے کول نہیں ہے، پر دوائی اوہ کنی دیسی۔ تے ٹھیک ہے، جنے چر نا میرے زندگی ساہ ہن، میں کڈھدی پئی آں، بھوگدی پئی آں اپنے۔ تے جس ٹائم اتوں آ جانی، فیر اوہ ڈکی نہیں جانی موت۔ تے میں تاں یعنی کہ اللہ پاک سب تندرستیاں دیوے تے خوش رکھے۔ باقی کوئی نہیں، اللہ خیر کرے گا۔ ایہہ نیویں اچے دن سب تے آندے رہندے ہن، چاہے کوئی غریب ہے، چاہے کوئی امیر ہے، ایہہ سب تے آندے رہندے ہن۔ تے کوئی نہیں، اللہ خیر کرے گا، اللہ پاک سب نوں تندرستیاں دیوے، سب نوں خوش رکھے، آباد رکھے۔ میں تے دعا کر دینی ہاں۔ جی بسم اللہ۔ اک گل تاں ہور میں کرنی بھل گئی کہ بہت ہی افسوس لگا، بہت زیادہ دکھ ہویا ہے کہ غریب نوں غریب دا دکھ ہوندا ہے، امیر نوں غریب دا نہیں ہوندا۔ تے غریب وچارے ساڈے پنڈ دے آن، کمی سن، نائی جنہوں کہندے نے، اوہ انہاں زمین کسے کول لے کے حصے تے گڈی ہوئی سی۔ تے ماشاءاللہ انہاں دا کماد بہت ہائی، زیادہ کماد، سگنا چنگا کماد ہے، تقریباً ساڈے پنڈ نالوں انہاں دا اک نمبر کماد سی۔ رب جانے یا اوہ غریب انسان جانے کہ انہاں دے کماد نوں اگ کنے لائی ہے یا کنے نہیں لائی، کہ بہت زیادہ انہاں دا نقصان ہو گیا ہے۔ کماد نوں اندر اگ لگی، کیونکہ میں تاں پہنچی نہیں آں اوتھے، کیونکہ سفر بہت زیادہ سی۔ تے اس توں بعد جیہڑا نا بھئی میرے کول موٹر سائیکل وی نہیں سی تے نہ موبائل سی۔ اسی نا اعلان سنیا تے نال ای دوسری گل اے کہ اسی نا ساڈے ویہڑے چ کھلیاں نا بھئی او دھواں بہت زیادہ آئی جاندا سی۔ ہن فیر اتھوں گڈیاں گڈیاں جا رہیاں ہن، کوئی تاندلے چوں آئی اے، ایمبولینس تے۔ ہو سکدا اے کوئی غریب انہاں دا، جنہاں دا کماند سی، انہاں نوں اٹیک ہو گیا ہووے یا کوئی مسئلہ بن گیا ہووے یا لڑائی ہو گئی ہووے، ایمبولینس تے وی گڈی جا رہی اے۔ تے باقی او ہور وی بہتیاں نیں، اتھوں ساڈے پنڈ دیاں گڈیاں گڈیاں جا رہیاں ہن۔ ہو سکدا اے، پتہ نہیں وچاریاں دا کنا کماند سڑیا اے یا کنا نہیں، اسی تاں فیر گئے نہیں آں۔ تے ہن چلے ہن میرے خاوند اتھے کم کرن، جے ہو سکدا اے ادھروں ہو گیا تے فیر او تھوڑی جہی ویڈیو پاون گے۔ جے اگر نہ گیا تے فیر ویڈیو میں جیہڑا نا شام نوں نا ضرور پاواں گی، کیونکہ علی محمد وی کوئی نہیں، او وی گیا ہویا دیہاڑی تے۔ تے بھائی احمد اونوں لے کے گیا سی روپڑیاں، میری جیہڑی نا وڈی نند اوندے لئی۔ او ہوندا تے فیر تے اسی ماں پتر دوویں ٹر کے اتھے ٹر جاندے تے ویکھ لیندے یا ویڈیو بنا لیندے، او کوئی نہیں۔ تے اس بعد جیہڑا نا، جے اگر او شام توں پہلاں میرا پتر آ گیا، علی محمد آ گیا، تے فیر وی میں ٹر جاواں گی، جے اگر میرا خاوند آ گیا تے فیر میں ٹر جاواں گی۔ کیونکہ فیر انہاں دا کم اے کہ کہہ رہے نیں کہ چار بندے نیں، 10 کلے کماند انہاں لانا اے۔ ایندے ذمے نا جس بھائی دے کولوں اسی پیسے لینے سن نا، دھائیں والے سپرے کردے رہے، کھاداں پاندے رہے، اس بھائی کولوں بیعانہ لیا انہاں 10 کلیاں دا۔ ہن او راتی فیر کل وی بجھے رہے، رات وی بجھے رہے۔ بندے ای اج کل دے کوئی ایسے نیں کہ اینوں ہاں کر کے تے فیر کسے نے نمبر بند کر دتا، کسے نے فون چکیا نہیں۔ فیر ایہہ رات ساری 10 وجے تیکر انہاں دے گھراں جاندا رہیا، کھجل ہوندا رہیا بھئی یار میں گل کیتی، میری گل جیہڑی اے نا او نہ مڑاؤ، کیونکہ بندہ بے عزت ہو جاندا اے کہ گل جیہڑی بندہ کر جاوے نا تے بندہ اس گل توں مکر جاوے تے فیر اگلی گل وی نہیں رہندی۔ اینے کوئی بندے نا، دنیا بہت زیادہ بے وفا اے۔ انہاں لے گیا تے او فیر انہاں رات نوں تاں آکھیا سی صبح آ جاواں گے۔ فیر اتھوں ٹریا اپنا سامان لے کے، ٹوکے پڑچھیاں، اوتھے گیا کماند وچ بھئی چھیتی آ جاون۔ اینے گئے اک دو ہور بھائی سن نال، چار بندے ہن۔ ہن چونہہ بندیاں نے کماند 10 کلے کی لانا اے، کی انہاں کول کماند لگنا اے؟ مینوں تاں اس گل دی سمجھ نہیں آندی پئی۔ میں تینوں آکھیا سی بھئی تسی جیہڑا نا، ٹھیک اے، جنی محنت تیری کھلی اے، سگوں ساڈی محنت اس بھائی والے زیادہ کھلی سی مزدوری، کیونکہ انہیں سپریواں وی کیتیاں نیں، بڑا کچھ اتھے انہاں کیتا کم۔ تے جنہاں نال دی لیبر سی، انہاں دی صرف کھاد ای انہاں پائی سی انہاں دے۔ میں جنے پیسے انہاں دے کھلے نیں، اونے ساڈے۔ چلو، ہو سکدا ساڈے زیادہ ہوون تے کوئی گل نہیں۔ جے اگر او کسے گل تے نہیں آندے تے تسی وی اس کم وچ نہ جاؤ۔ فیر وی انہاں آکھیا نہیں، او سارے اکٹھے ہو گئے نیں تے کم کراون گے۔ ہن آپ کھجل ہو رہے نیں تے او نیڑے نہیں آندے پئے۔ تے کل نوں ویکھیے آندے نیں یا نہیں۔ اج وی فیر وی انہاں کسے نے فون نہیں ایندا چکیا، کسے نے اونج نمبر جیہڑا بند کر دتا۔ اج ہن کھجل ہو رہے نیں آپ ای۔ تے چلو کوئی گل نہیں، اوکھا ٹائم تے بندے دا ٹپ ای جاندا، باقی بندے نوں گلاں یاد رہندیاں۔ اللہ پاک انہاں نوں بھلا انہاں دا کرے تے اللہ پاک انہاں نوں خوش رکھے، کوئی گل نہیں، خیر اے۔ تے جے اگر کوئی نہ بندہ آیا تے کل نوں فیر مینوں جانا پیسی کم تے، کیونکہ فیر میں تے نال کرنا ای کرنا۔ جے آ گئے تے فیر میں مڑ اتھے ای رہواں گی تے ایہہ نال کرن گے۔ باقی ہن او گل ایہنے کیتی 10 کلیاں دی، اس 10 کلے نال ایہنے پورے کرنے ای کرنے۔ میں ٹرالی نال لے کے آ گیا۔ میں چلو لد کے تے نبی نوں لے چلیے۔ کل نوں فیر اللہ خیر رکھے، زندگی نے ساتھ دتا تاں انشاءاللہ کل نوں فیر آپاں ہور وی کوئی بندے ودھاواں گے۔ تے اصل وچ ریٹ گھٹ ہے نا، جیہڑی وجہ توں بندے نہیں آندے، کم بڑا اوکھا ہے تے ریٹ گھٹ ہے۔ اینا کو وڈھیا جی اتھوں رکھ کے او نکر تیکر۔ جی آ فیر لنچ ٹائم ہو گیا ہن ساڈا۔ ایہہ کی کی چیز ہے بھائی جی؟ بھائی، ست سموسے لیندے نیں۔ اچھا۔ بندے آپاں چار آئے۔ ہاں۔ دو دو بندے نیں، پر بے ایمانی نہیں کرنی ہے۔ جیویں جیویں ادھا ادھا کسے نوں بقایا تے اس بندے نے دینا جنوں اک آیا۔ یعنی کہ پونے دو دو سموسے آنے نیں۔ پونے دو دو۔ اوہنوں تے جیہڑا جنوں اک آؤنا، اوہنوں تے زیادہ آ جانا۔ پونے دو۔ قسمت ہے جی، او بھاویں اک کھاوے یا دو کھاوے۔ اے خالق نے دو دینے۔ آ یار، بندے نوں دو دے دے۔ کیوں؟ اے یار، ماڑا ہے اپنے وچ۔ ہیں؟ ماڑے دا احساس کیتا۔ ماڑا ہے آ والا۔ احساس، ہن بھائی لڑیا نا تہاڈی منت نے۔ بھائی نے میرے پاپڑ کھادے نیں۔ یار، میں آہنا وی توں لڑیں نہ، تیری منت والی۔ سموسے کھانے۔ لے کے ابھی آ گئے ہاں۔ تے لا دیاں گے تے انشاءاللہ کھاواں گے۔ کیونکہ آج کل لگنا کہ بندے تو تھوڑے ہیں۔ انشاءاللہ کوئی نہیں۔ ماڑے بھی ہوئے نا تے پھر لگ دا کوئی لگ جائے۔ بندے دا کم ہوندا ہے۔ انشاءاللہ خیر رکھے، زیادہ نہیں تے 2 کلے لگاواں گے۔ لا لا کے تھلے سٹی آنے آں۔ اے چیک کرو جی۔ اے توں این چک کے این سٹ دے۔ بس ٹھیک اے۔ ہور تے اک دو تھبے دن سٹ دے۔ ہاں جی، مغرب دی اذان آ گئی اے تے ہن گھر میرے خاوند پہنچ آئے نیں تے نماز پڑھن لگ گئے نیں تے پٹھے پُٹھے ماشاءاللہ لے آندے ای نیں۔ تے کجھ صبح دوپہر نوں جدوں آئے سن، اودوں پانت لے کے آئے سن تے ہن ایہہ پٹھے لے کے آئے نیں۔ اوہ اوتھوں مل لئے ہوئے سی پٹھے میری وڈی باجی کولوں۔ تے روٹیاں فاطمہ نے بنا لئیاں، اگے نماز پڑھن ٹر گئی سی روٹیاں بنا کے۔ تے سبزی کٹی پئی اے جی، آلو ہن تے گاجراں۔ تے ہن لگی اے بنان سالن۔ تے میں جیہڑی آں نا، میں تھوڑی جیہی کڑھی بنا کے امی ہوراں نوں دتی اے کہ امی ہوری اج آہندے سن سانوں کڑھی بنا دے۔ میں اوہناں نوں کڑھی بنا کے تے اس بعد میں گاں دی دھار کڈھی اے تے میں ہن آئی آں گاں دی دھار کڈھ کے تے اوہناں موبائل تے منجی تے رکھ دتا تے میں جیہڑا، میں چلو میں اپنے بھیناں بھائیاں نال کوئی تھوڑی جیہی گل بات کر لواں۔ تے اوہ نماز پڑھن لگ گئے۔ اللہ پاک سب نوں نماز پڑھن دی توفیق دیوے تے اللہ پاک سب نوں تندرستیاں دیوے۔ تے جیہڑی میں گل تہانوں دوپہرے کیتی سی نا بھئی کماند سڑ گیا، پتہ نہیں کنا سڑیا، اوہناں دا تقریباً 2 کلے کماد سڑیا۔ بہت ہی غریب سن انسان، جنہاں وچاریاں حصے توں زمین گڈی ہوئی سی۔ تے اوہ 7 کلے اوہناں دی زمین سی، بھئی اوہ کماد 7 کلے سی تے ماشاءاللہ بہت چنگا کماد اے۔ اوہناں دا 2 کلے آہندے سن سڑ گیا۔ تے فیر اوہ جیہڑا نا اوہ بھائی، اوہ سڑیا کیویں بھئی اک بھائی آیا ماکھی لاہون، جیہنوں شاید آہندے آپاں، اوہ کماد دے وچ کوئی درخت سی جامنو دا، اوہدے توں ماکھیاں لاہون آیا، دوپہر the time سی۔ تے جدوں ماکھیاں لاہون آیا تے فیر اوہ دھونی لا کے تے ماکھیاں لاہندے نیں۔ تے اوہ کدھرے اس دھونی تھٹی اے تھلے یا کوئی انگارہ ڈگیا، کہ کماد دے وچ اج کل اگ ایویں لگ جاندی تے کھوری سک جاندی اج کل کماد دے تھلوں تھلوں۔ تے اوہ بس اوتھوں ہی نا اگ لگ گئی اے تے فیر اوہناں پولیس منگائی اے، اوہ بھائی نوں اوہناں اوتھے ہی پکڑ لیا اے۔ اوہ وی غریب سی جیہڑا ماکھی لاہن والا سی۔ تے اوہنوں اوہناں پکڑ لیا تے اوہناں پکڑ کے تے آکھیا بھئی 7 لکھ روپیہ جیہڑا نا ایہہ 2 کلیاں دا کماد دا توں دینا سانوں۔ ہن اوہنوں پکڑ کے تھانے چ لے گئے، اللہ جانے کی بندا اے تے کی نہیں۔ تے اج اک ہور گھر ساڈے 43 دے وچ اک گھر سی تے اوہناں دا وی 2 کنالی کماد اسے طرح ہی سڑ گیا اے۔ بہرحال اوہناں دا تاں پتہ نہیں اے بھئی اوہناں دا کیویں سڑیا یا کیویں نہیں، کیونکہ ڈیرے دے نال اوہناں دا کماد آہی، اوتھے ہی اوہناں دا کول ڈیرا سی، 2 کنال اوہناں دا کماد۔ تے اللہ معاف کرے، توبہ میری اللہ، استغفر اللہ۔ کہ آہندے نیں کسے نال کریوے تے گھومدی، تے ہر اک انسان اپنی کیتی بھگتدا اے۔ تے اللہ معاف کرے تے اللہ پاک سب نوں بچائی رکھے ایہو جہی مصیبتاں توں۔ اسیں تے ایہہ دعا کرنے آں۔ تے کوئی گل نہیں، اللہ پاک اوہناں نوں ایمان ایہناں نوں وی دیسی۔ تے چلو اوہنوں تاں ہن چٹی پے گیا، چلو تھوڑی بہتی لے لون چٹی۔ بہرحال چلو جیویں ہویا وچارہ بھوگ جاسی۔ آخر اوہدی قسمت چ ایہہ لکھی کھلی سی نا چٹی، تے اوہنے ہن اوہ چٹی دے وچ لگا گیا، اندر تھانے چ ہو گیا۔ باقی اللہ پاک معاف کرے، ایہو جیہے کماں توں اللہ ہی بچائی رکھے۔ بس ہر اک انسان نوں نا اللہ توں بچائے، اللہ ہی بچاوے ایہناں نوں، ساریاں نوں اللہ توں بچائی رکھے۔ بھئی ایہہ میرا مطلب اے کہ اللہ پاک اوہناں نوں بچائی رکھے کہ کسے غریب دی روزی جیہڑی اے، بچیاں دے پچھے کوئی دھکے کھاندا اے، کجھ کیویں کھاندا اے دھکے، تے ہن اوہ ماکھیوں لاہ کے ویچدا ہی ہونا، ویچ کے تے بچیاں نوں آخر پالدا ہی ہونا، کیہڑا کوئی اللہ معافی دیوے، نہیں پالدا ہونا۔ ماکھیوں دا اوہدا وسیلہ بنیا ہویا بھئی اوہ ماکھیوں لاہنا، لاہ کے باہر جا کے ویچنا، 1000، 1500 توں کلو وکدا اے ماکھیوں۔ تے اسی خود ویچدے رہے آں، کیونکہ میں تے میرا خاوند جیہڑا نا، اسی دوویں میاں بیوی جیہڑا نا رل کے اسی ماکھیوں لاہندے ساں، جدوں رہندے ساں نا ڈیرے تے اسی پچھاں 43 دے وچ، اوتھے اسی رل کے ماکھیوں لاہندے ساں۔ میں دھونی پکڑ کھلونا، میرے خاوند نے لاہ لینی ماکھیوں تھلوں، تھلے جانا بوٹیاں تھلے وڑ جانا۔ ساڈے اوتھے نا مٹھیاں دا باغ بہت وچ وڈے وڈے بوٹے سن، جیہڑے وی یعنی کہ وڈے وڈے بوٹے ہوندے سن، اوہناں بوٹیاں دے اُتے ماکھیوں لگ جاندی سی۔ تے میں اپنے خاوند دے نال جانا تے میں ماکھیوں لوانی تے اسی فیر 2-2 ہزار، 1500-1500 دے ویچنی۔ فیر اس بعد اسی ایہہ کم چھڈ دتا۔ اسی آکھیا کم ہی نہیں اے، ہو سکدا اللہ دے کماں دا کوئی پتہ نہیں ہوندا کہ موت دے منہ چ نکلنا تے وڑنا ہوندا، کیونکہ ایہہ ماکھیوں اک جیہڑی لڑ جاوے نا، اوہ وی کافی ہوندی۔ تے فیر اوہ خیر کنی ماکھیوں ہوندی اے، جدوں تھلوں اوہ دھونی ماردا سی نا میرا خاوند اوہناں نوں، تاں ساریاں پیراں دے اُتے ڈگ پینیاں، میرے تے میرے خاوند دے۔ تے مینوں آہندا سی ڈرنا نہیں، فیر میں ڈردی نہیں ساں۔ تے چھاننیاں اسی بنھ لینیاں چادراں دے نال، تے اوہ چھاننیاں اگوں کر لینیاں بنھ کے، تے چادراں اُتے لپیٹ لینیاں، ہتھ پیر سب کچھ ننگا ہوندا سی۔ تے میں اپنے خاوند دے نال ماکھیاں لاہندی، جو وی کم ہوندا سی نا، میں اپنے خاوند دے نال کراندی ساں۔ تے کوئی گل نہیں، بچیاں دی خاطر سب کچھ کرنا پیندا۔ تے اللہ پاک سب نوں تندرستیاں عطا فرماوے تے سب نوں اپنے ایمان وچ رکھے تے اپنے ٹکانے تے رکھے سب نوں اللہ پاک۔ تے بس میں تاں ایہہ دعا کرنی اے، شام the time اے، اللہ پاک کسے نوں مصیبت وچ نہ ڈالے، کوئی چاہے ماڑا، کوئی تکڑا، کسے نوں مصیبت نہ پاوے۔ بس میں تاں ایہہ دعا کر دینی آں۔ انی روندی ودی اے۔ انی دی بچی اک تاں اے۔ آہ، چول واسطے پاپڑ رکھے، اوہنے ہتھیں پے جانے۔ ویکھ کیا، کی حال اے؟ میرے پاپڑ کتھے؟ پاپڑ پوپڑ کوئی نہیں، مک گئے۔ او چوپنی دے منہ والیا، میرے پاپڑ دے۔ کوئی نہیں، پاپڑ۔ پیسے میں لے بھرے نیں تے پاپڑ توں کھا گیا، چوڑا جیہا۔ میں تیرے گل اوئے نہ، نہ یار، نہ، نہیں لڑنا نہیں نے یار، کوئی بندہ بنو، ہلو۔ نہ ماریں سو، نہ ماریں سو، پراں ہو جا۔ آ پراں۔ او مڑ جاؤ۔ اوئے یار، بندہ بن جاؤ، کی کردے جے؟ ہلو۔ او بھائی۔ او ویکھ۔